السلام عليكم، میرا نام محمد حسن ہے۔ تھارے دے یوٹیوب چینل شاہدر الدین ولوگ۔ ٹھیک ہے نا، اتا رات آئے تے رات چرک تھی گئے والا ویڈیو کون سے بڑے رات دی بڑائی تے تولے ملنگ تے شو کیتے تھے اون دے دین دے پیرا بڑے میلے تے دندے پان ٹھیک ہے جان بندے پن ٹھیک نا سن گار وے پتا ٹھیک نا برا سارے برا وے بندے جیتے پن اتھے ملنے ٹھیک نا میرے چینل سبسکرائب کرے تو روپئے لے کے بٹن بھی دبا پڑے سو ٹھیک نا السلام علیکم بھائی جان، اتنا چڑھیے تو چڑھے تو میرا سا میں رکدا بانا کڑے مطلب اج چڑھی رہ گئی ہے باقی وہ پیر دا تنور ہے، یہ اٹھ دے پیرے ہیں گا رہے اپ اینڈ اپ
ਚਾਰਾ